کئی باری روز خبر سن دے ہو تسا جناب آلہ کے فلاں جگہ تے سکول جاندیاں بچیاں اغوا ہو گئی ہو، کالج جاندیاں اغوا ہو گئی ہو، یونیورسٹی جاندیاں اغوا ہو گئی ہو، او اغوا بچیاں کتریاں دے خیمیاں وچوں لبدی ہو، انہاں دیاں چیخاں کتریاں دے خیمیاں وچوں سنائی دے دی ہو۔ میں صرف ایک گل اس واسطے کردا پیا، اگر نہیں بولو گے ظلم دے گے، اتنا سوچو میریاں بھی 5 بیٹیاں تے تواڈیاں بھی کئی دھیاں ہوڑ گیاں، تے یاد رکھو اج کسے دی بیٹی دی عزت واسطے آواز نہیں اٹھاؤ گے تے کل تواڈیاں تے میریاں بیٹیاں دی واری بھی آ سکدی ہے۔ جناب اعلیٰ ایتھے ہوندی حکومت اسلام دی قطری شہزادیاں دی دلالی نہ کیتی جاندی بلکہ قطریاں نو چوکاں میں ٹنگیا جانا، انہاں نو سنسار کیتا جانا۔ اور خنزیر و شام تباہ ہو گیا، برما تباہ ہو گیا، تسا تلور دے شکار واسطے لکھاں کروڑا روپیہ لاون واسطے آئے، تسا یاشی واسطے ارباں روپیہ لائے، پورے پورے اٹھ جناب تسا روسٹ کر کے کھا دیتے ادھے تو زیادہ سٹ کے چلے گئے، اپنے کھانے تے تسا لکھاں لا دیتے، لیکن برما دی رو دی تھی نو سکی ڈبل روٹی بھی نہ دے سکے، شام دی بیٹی نو تسا ایک دودھ دا ڈبہ نہ دے سکے، گلاں کر دے ہو تسا اس ملک دے اندر مسلمان ہو، اسا صرف اتنی گل کرن واسطے آئے ہو کہ سانو کوئی دلالی کرن والا وزیر اعظم نہیں چاہیے۔ آج چک کے بولو سانو دلہ وزیر اعظم نہیں چاہیے، سانو جناب اعلیٰ عافیہ صدیقی جیسی بیٹی واسطے وعدے کر رہے کیتے سنجھنے کہ جناب اعلیٰ میری حکومت آئی 1 مہینے میں عافیہ ادھر ہوگی، عافیہ واسطے تڑی تے انہیں نہ لائی، اور ایک تڑی تے دھمکی تے دور دی بات ہے، انہیں تے خط بھی نہ لکھ سکے کہ کافر آکھن ہم چھوڑنا چاہتے ہیں ہمیں کوئی خط لکھے، لیکن خط لکھن واسطے بھی تے غیرت چاہیے دی غیرت کے نہیں تے جنہیں کل غیرت ہووے ہی نہ اندر کوئی گلہ ہے، لیکن تواڈے وچ تے ہے نا، اچھی بولو ہے نا جی۔ ہن ساڈے کے 2 رستے نے کہ اساں انہاں بدماشاں دی بدماشی دے کے سر سٹ کے اپنے لباس تے 3 پیس سوٹ بچائیے یا اپنی غیرت بچائیے، کیڑے رستے تے جانا چاہو گے؟ ہاتھ کھڑا کر کے میرے نال گل کرنا۔ غیرت بچانا چاہتے یہ میں نہیں پوچھ رہا، اقبال بھی پوچھ رہا، پوچھئے اقبال کو، ہولی ہولی بولو۔ اقبال کہندا ہے اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا، اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا، خلاتے انگریز یا پیرہن چاک چاک۔ تو 3 پیس بچانے نے نواز شریف دی طرح 60 لاکھ دی گھڑی بچانی ہے، 50,000 دی ٹائی بچانی ہے، محمد عربی دے دین دی عزت بچانی ہے، اے تو فیصلہ کر۔ کہندے نے جناب ہم دوسرے ملک کے امور میں مداخلت نہیں کرنا چاہتے، کیسی بےہودہ گل ہے، اتنے ہن کیڑا گلا کرے، پہلے تے وزیراں نال گلا سی، ہن تے پیراں نے کام شروع کر دیتا۔ آپ جس ملک میں رہتے ہیں اس ملک کے قوانین کا احترام کریں۔ ہائے ہائے وہ حضور نو بھونک دے رہن، آقا دے خاکے بنا دے رہن تے اسی احترام کریے، زیب دیندا ہے کسے پیر دے منہ وچ یہ گل زیب دیندی؟ پیر صاحب تانوں نہیں پتہ، علامہ اقبال کو چھوڑ ہی کہہ گیا، نواز شریف نو بھی نہیں پتا کہ علامہ اقبال کو چھوڑ ہی کہہ گیا۔ شاہین، غوری، ابابیل، الخالد یہ ساری چیزاں انہاں بنا لیاں تے کشمیر دے کسے روندے بچے دی فریاد دے اتے ایک واری بھی لبیک نہ آکھیا جائے، ایویں دے بمبا دا کوئی فائدہ ہے؟ ہولی ہولی بول رہے میں کہنا بہت بڑی نیکی کی تھی ڈاکٹر عبدالقدیر خان نے اس ملک نال، لیکن میں کہنا اس ملک دے حاکم نو اگر غوری میزائل دا وارث بنا دے ہو تو پھر غیرت بھی غوری والی دے ہو، شاہین میزائل دا مالک بنا دے ہو تو پھر جرت بھی شاہین علی دے ہو، عبدالی جناب انہوں دے دے ہو تو پھر عبدالی علی غیرت بھی دے ہو۔ اے نہ آکھے کہ ہم کسی اور کے کام میں مداخلت کیوں کریں۔
مشرق تو مغرب تک ساری دھرتی اللہ نے تیرے واسطے بڑھائی. یہ میں نہیں کہنا، اقبال کہنا ہے. اسا سرحداں دے پابند نہیں، رب دی قسم ہے. ملک جدوں آ گیا نا کسی غیرت مند بندے دے ہاتھ وچ، یہ چھوٹا نہیں رہے گا. ہندوستان تے بھی پاکستان دا پرچم لہرائے گا. بولو انشاءاللہ. اسرائیل دے اوتے بھی پاکستان دا پرچم لہرائے گا، اور مشرق تو مغرب تک پاکستان دا ڈنکا بجے گا. بولو انشاءاللہ. کیونکہ چین و عرب ہمارا، ہندوستان ہمارا. اقبال قسم رب دی ایک واری واریا لین دے لبیک یا رسول اللہ علیہ دی. اگر آ گئی حکومت لبیک علیہ دی، دنیا نو دس دے آگے کہ برما دے بدلے کنج لئی دے نے. دس دے آگے دنیا نو کشمیر دے بدلے کنج لئی دے نے. کیونکہ چین و عرب ہمارا، ہندوستان ہمارا. چین و عرب ہمارا، ہندوستان ہمارا. ہم ہے قوم مسلم، سارا جہاں ہمارا. ہم ہے قوم مسلم، سارا جہاں. میں دسو مسلمان بندے نو غیرت کرنی چاہیے کہ نہیں؟ مسیتاں دے اوتے لگی پابندی کہ پنجاب دے اندر 4 سپیکر لا کے اذان بھی نہیں پڑھ سکتے. جمعے دا خطبہ بھی مولوی سپیکر نہیں دے سکتا. ایویں ہویا کہ نہیں ہویا؟ میں ایک سوال کرنا کہ جمعے دے خطبے تے پابندی ہوئے، اذاناں تے پابندی ہوئے، لیکن ہندوستان دی فلماں تے پابندی لگے تو نواز شریف صاحب آکھن کہ یہ پابندی اٹھا لی جائے کہ پاکستان کے سینما گھروں کا نقصان ہم گوارا نہیں کر سکتے. میاں صاحب یہ تے قیامت رو پتے لگنے نے نا. جدو حضور نے پوچھا کہ بدبختہ تینو فلم دا نقصان گوارا نہیں ہویا، حسین دے نانے دے اسلام دا نقصان کیویں گوارا ہو گیا؟ کوئی جواب ہے؟ ووٹ دیون والے کول جنہاں انہاں نو ووٹ دتے کوئی انہاں کول جواب ہے؟ ہولی ہولی بول دے پے. یہ جڑا چپ رہے گا میں سمجھاں گا شاید کوئی جواب بنا کے بیٹھے. کوئی جواب ہے؟ پھر ایویں دے بے ایماناں واسطے اسی پولنگ اسٹیشن تے جا کے ٹھپے لاندے تے انگوٹھے لاندے چنگے لگدے؟ بالکل. ساڈا ووٹ 2018 میں ہونے تے حضور دے نظام واسطے. سجے کھبے دیکھو کوئی ایسا بدبخت نہیں بیٹھا جنہوں اجے بھی انہاں کوئی عقیدت ہوئے. ساڈا ووٹ حضور دے نظام واسطے. ہاتھ چک کے انشاءاللہ. کیونکہ جاگ اٹھے ہیں اہل سنت، جاگ اٹھے ہیں اہل سنت. گونج اٹھا یہ نعرہ ہے، دور ہٹو اے دشمن ملت، پاکستان ہمارا ہے. دور ہٹو اے دشمن ملت، پاکستان. اونچا بولو. ہے 14 قتل کر کے وزیر اعظم ہاؤس سے چاپ عزت نال بیٹھا ہوئے تے نبی دے دین دی گل کرن والا پیر افضل قادری گرفتار ہوئے. اج ساڈی جماعت دے بانی نو گرفتار کیتا اور ساڈی جماعت دے وائس چیئرمین صاحب ظہیر الحسن شاہ صاحب نو گرفتار کیتا. میں کہنا چاہنا کہ اے تے فیصلے ہون گے نا ادو جدو اقتدار آئے گا محمد عربی دے غلاماں دے ہاتھ وچ، اور تہاڈا بھی امتحان ہونا ہے 2018 وچ. ایک گل ضرور سوچیا جے کہ بلے تیر تے نون والے تانوں اس کیبن وچ نہیں دیکھ رہے، لیکن حسین دا نانا ضرور دیکھ رہے، حضور ضرور دیکھ رہے نے. ایک گل ضرور سوچنا تے حضور نو کہنا اس دن کہ سونیا میں خبیب دی طرح سولی تے نہیں چڑھ سکیا، جے میری پرچی نال تیرا دین بچدا ہے لے میں پرچی لے کے آ گیا. بڑھا بابا کے سونے میں حضرت عمر بن وادی کرب دی طرح بڑھاپے میں جہاد تے نہیں کر سکیا، جے میری پرچی نال تیرا دین اچا ہوندا ہے میں لے کے آ گیا. بی بی آکھن میں حضرت سیدہ زینب دی طرح اور نو محمد جیسے پتر تے نہیں دے سکی، ام عامر دی طرح بھائی بیٹا شوہر باپ 4 رشتے تے قربان نہیں کر سکی. تے جے میری پرچی نال تیرا دین اچا ہوندا ہے میں آ گئی. اگر اے نیت کر کے آؤ گے دنیا دیکھ لوے گی کہ جاگ اٹھے ہیں اہل سنت،
گونج اٹھا یہ نعرہ ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان، اور ہم ہیں اہل سنت، ہم نے پاکستان بنایا تھا، ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا، ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان۔ ہاں جی، اور ایک رستہ کوئی آسان نہیں، رستہ ہے بڑا مشکل، بس مکن لگی تقریر، میں نے پتہ ہے تھوڑی جان چھوڑ دینی چاہیے، اونچی بولو سبحان اللہ۔ صاحب جی یہ رستہ بہت مشکل ہے، اندے واسطے جیلاں تھانے کچہری ایک کچھ دیکھنا پہندا ہے، لیکن ایک گل ضرور ہے، نکے ووٹاں واسطے وڈے ووٹاں واسطے جتنے بندے نون بلے تیر واسطے مرے، کسے ایک دا نام زندہ ہے؟ ہولی ہولی بول دے پے، لیکن پوری صدی گزر گئی ہے، ایک ترکھانہ دا علم و دین ہوتا سی، میرے آقا پیچھے جان دے کے گیا، نا زندہ ہے کہ نہیں؟ سال گزر چلے آئے، ایک آوانہ دا غازی ملک ممتاز حسین قادری ہوتا سی، اونچا بولو نام زندہ ہے کہ نہیں؟ ہے نا؟ پھر من لو کہ حضور اپنے غلامہ دیا قربانیاں ضائع نہیں ہونے دیں دے، انہاں دا مول پاندے نے، مول پاندے نے کہ نہیں؟ اور یہ یاد رکھ لو حضور دے غلام دا طریقہ کار ہوندا ہے کہ لطف سجن دم بدم کارے سجن گاہ، استاد امیر المجاہدین علامہ خادم حسین رضوی صاحب پڑھ دے انہیں کہ حضور دے صدقے نعمتاں تے روز مل دیاں نے، لیکن امتحان کدی کدی گاہ گاہ کدی کدی ہوندا ہے، حضور دے نام دے صدقے نعمتاں کھاون ویلے بھی واہ واہ تے پھر جیلاں ویلے بھی واہ واہ۔ جڑا پیر حلوے کھاون ویلے تے اگے ہوئے تے دین ویلے آکھے کہ مولانا حالات ٹھیک نہیں، مولانا روٹی کھاون ویلے تے جناب ہوئے اگے 3-3 فٹ پیٹ نکلیا ہوئے تے لیکن جدو دین تے پہرا دین دا وقت آئے تے آکھے حالات ٹھیک نہیں۔ میں نو دسو اے وفائے کہ بے وفائی؟ یہ تے قیامت ال دن نتارے ہون گے نا کہ خادم حسین رضوی تے مولی فضل الرحمان وچ فرق کی ہوندا ہے؟ اونچا بولو کہ ایک جناب اعلیٰ دین دے باغی دے پیچھے لکے تے ایک جیلاں میں جا کے ویل چیئر تے بیٹھ کے بھی آکھے لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ، اجوی سجن واہ واہ، اجوی سجن واہ واہ۔ ہاتھ کھڑا کر کے میرے نال ہاتھ کھڑی دا نشان بنانا ہے، بزدل بندہ نہیں بہادر بندہ، کیمرے والے بھائی ذرا گھما کیمرہ دیکھ، محمد ربی دے شیر بہادر بن کے کہہ رہے ہیں اسا جیلاں تو ڈرن والے نہیں، اسا تھانے کچہریاں تو ڈرن والے نہیں، جیلاں دا ڈر خادم حسین رضوی کر دیتا ہے تے پھانسی دا ڈر غازی ملک ممتاز حسین قادری نے کر چھوڑیا ہے کہ اجوی سجن واہ واہ، اجوی سجن۔ سجے کھبے دیکھو کیڑا کیڑا ہاتھ لے کر کے بیٹھا ہے تے کیڑا کیڑا سرکار دی عزت واسطے ہاتھ بلند کر کے کہہ رہے ہیں اجوی سجن واہ واہ، اجوی سجن۔ اللہ تو انہوں برکتہ دے ڈھیر ساری رب تو انہوں دنیا آخرت دیا عزتہ دے میری اس گل دے اتے عمل کر کے یاد رکھنا قیامت دے دن اپنی ملاقات ہوئے گی، اس گل نو یاد دلاواں گا میں تو انہوں کہ قیامت دے دن کیویں دے مل پین، کیونکہ جدو پلے تیر تے نور دیا کہانیاں مک جانیاں نے ادو بھی محمد ربی نے قانون دا ذکر باقی رہنا ہے، کیونکہ کوئی گل باقی رہے گا
نہ چبل رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نمو نشانے پنج تل رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا مالک کائنات تہاڈی دنیا آخرت سونی فرمائے نماز پڑھ سو پنجے پڑھ سو ماں پیو دا ادب کرو گے اپنی نظر دی حفاظت کرو گے کیبل فلمہ تو بچو گے بےہودہ ویڈیوز تو بچو گے قرآن پابندی نال پڑھو گے مسلمان دھیاں بہناں دی عزت دے رکھوالے بنو گے اور ساتھیو تواڈے تے برما تے کشمیر دیاں بیٹیاں امید رکھ کے بیٹھیاں نے تساں انہاں دی عزت بچانی ہے تے جو پنڈی تے اسلام آباد دی بیٹی دی عزت نہ بچا سکے انہیں کشمیر دی کی بچانی اس واسطے حیا والے بنو اور ایک گل یاد رکھو کہ یہ ڈرامے فلمہ چھڑ دیو ایک کدی بھی سکون دا باعث نہیں بن سکتے اے سب بےہودہ خرافات وقت دا زیاں جیڑا وقت ماں پیو نال بیٹھ کے بندہ صرف کردا سی او وقت بھی ٹی وی لے گیا جیڑا بیوی بچیاں نال بندہ گل کردا سی او وقت بھی ٹی وی لے گیا یار ایک گل تے نہ ہوئی ہن تے موبائل اس تو وڈی لعنت آ گیا نیٹ والا کہ دھی اپنے کمرے چ پیو اپنے کمرے چ بیوی اپنے کمرے چ بچہ اپنے کمرے چ کسے نو کسے دی پرواہ نہیں روٹی دے اوتے بھی بیٹھے ہون گے نا ہاں تو پھر کیا بنا کیسا رہا ہے کوئی غلط نہ ہوئی اس رویے تو باز آؤ اور اللہ دے حبیب نال اپنا تعلق جوڑو گے ہاں جی اور یار کدی ایویں میری گل تے سوچیا جے کدی دل وچ آوے نا فلم ڈرامہ گانے دے بارے تے سوچنا یار برہان وانی دی بہن اگر انہوں پتہ لگ جائے کہ اس ملک انج انگریزاں دیاں تے جناب یہودیاں دیاں تے عیسائیاں دیاں تے ہندوؤں دیاں فلماں تے ڈرامے پسند کیتے جاندے نے کی سوچدی ہوئے گی کہ بھائیو میں تے سوچدی ساں کہ تساں ساڈیاں عزتاں دے رکھوالے بنو گے جو ساڈیاں عزتاں دے لٹیریاں دے ڈرامے دیکھ کے ستے نے وہ ساڈے واسطے کیویں آ سکدے اس واسطے اپنی نظر دی حفاظت کرو اپنے کردار نو سونا بناؤ مسلمان اپنے کردار تو نظر آوے کہ حضور دا غلام آ رہا ہے سرکار دا نوکر آ رہا ہے اس ملک دے 10% لوگ بھی اگر دین تے چل پے تو اللہ دی مدد آ جائے گی انہاں ظالماں دا تختہ الٹ جائے گا انشاءاللہ اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے جنہاں ساتھیاں نے بزم سجائی اللہ سب دے نیک ارادے پورے کرے تساں جتنی دیر بیٹھے اللہ تانوں پل پل دے بدلے دنیا آخرت دی عزت دے حضور دے غلاماں وچ رکھے حضور دے غلاماں وچ موت عطا فرمائے اس ملک دی اللہ خیر فرمائے دہشت گرداں دی دہشت گردی تو اور اسمبلی وچ بیٹھن والے چوراں دے شر تو محفوظ فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آسیوں تھام لو دامنے مصطفیٰ آسیوں تھام لو دامنے مصطفیٰ اور پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت السلام اے گلشن وحدت کے پھول یہ سلام
आजिज़ाना हो कबूल। तमाम दोस्त अहबाब लंगर लेकर जानी है दुआ आमीन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलिहि व सहाबिहि व बारिक वसल्लम। इलाहुल आलमीन, ये तेरे महबूब का जिक्र, लंगर तो आम एहतमाम, प्रोग्राम, उलमाए कराम का बयान, सना खान, तेरे महबूब का जिक्र, सना खानी की, कुरान पाक की तिलावत हुई। अल्लाह ये सब चीज़ें खालिसतन आपकी रज़ा के लिए तो अपनी बारगाह में कबूल व मंजूर फरमा। हदियतन तोहफ़तन अक़ीदतन मोहब्बतन नबी पाक साहिब लौलाक हयातुन नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की बारगाह अक़दस में अल्लाह पेश करते हैं तो कबूल व मंजूर फरमा। इलाही 1,24,000 पैगम्बर रोह पहुँचा, शुहदाए करबला, शुहदाए बदर, शुहदाए ओहद, शुहदाए इस्लाम, शुहदाए खंदक, उम्महातुल मोमिनीन, मेरे महबूब के सब सहाबाए कराम सहाबियात रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमईन रूह मुबारक पहुँचा। ख़ासकर मेरे महबूब के वालिदैन करीमैन रज़ी अल्लाह तआला अन्हुमा अल्लाह दर्जात को बुलंद फरमा। दीगर औलिया अल्लाह जो इस दुनिया से पर्दा फरमा गए, अल्लाह उन महबूबों के दर्जात को बुलंद फरमा। जो मुसलमान मोमिन हमसे पहले कलमा पढ़ने वाले इस दुनिया से गए, अल्लाह उन सबकी बख्शिश व मग़फ़िरत फरमा। बिलख़सूस ये प्रोग्राम बनाने वाले, इसको संवारने वाले, रोशनियाँ करने वाले, अल्लाह दिन रात मेहनत करने वाले, दीन दुनिया की बेहतरियाँ और बरकतें नसीब फरमा। इनके मालों में, जानों में, इज़्ज़तों में वसाअत नसीब फरमा। बिलख़सूस हमारे मोहम्मद क़ारी इरफ़ान साहब पेश रहे, इन तलबा की, इन असातिज़ा की हौसला अफज़ाई करते रहे। इनकी नई नई वालदा इस दुनिया से रुखसत हुई, अल्लाह उसमें की बख्शिश व मग़फ़िरत फरमा। वालिद साहब को सेहत कामिला नसीब फरमा। हमारी इस मस्जिद के रौनकें होती थी, बहारें होती थी, सफ़े अव्वल के नमाजी होते थे, दुनिया से चले गए। अल्लाह उनकी कब्रों में ये इसाले सवाब पेश करते हैं तो कबूल फरमा। उनकी कब्रों को गुलो गुलजार फरमा। मेरे समेत जिनके भी वालिदैन दुनिया से चले गए, अल्लाह उन सब की बख्शिश व मग़फ़िरत फरमा। जिनके ज़िंदा हैं उनका साया नसीब फरमा, खिदमत और अदब नसीब फरमा। अपने गैब के ख़जानों से मदद फरमा। जिसने जिस रंग में हिस्सा मिलाया, खिदमत की, ताआवुन किया, मस्जिद में आकर बैठे, अल्लाह उन सब का बैठना उठना खिदमत अल्लाह तो कबूल फरमा। अल्लाह को अपने गैब के ख़जानों से उनकी मदद फरमा। किसी को किसी का भी मोहताज ना फरमा। हमारे ख़तीब साहब का देर से आना, पर जब आए तो शाहबाज आए और बड़े आसान तरीके से महबूब अंदाज में उन्होंने बयान किया कुरान और हदीस की रोशनी में। अल्लाह इनके इल्म में, अमल में बरकतें नसीब फरमा और जो बयान हुआ उस पर हमें अमल की तौफीक नसीब फरमा। हमें अल्लाह नमाजी बना दे, महबूब की सच्ची पक्की मोहब्बत और ग़ुलामी नसीब फरमा। हमारा मस्जिद में आना जाना आसान फरमा। अपने गैब के ख़जानों से अल्लाह हमारी मदद फरमा। अल्लाह दुनिया सोई हुई है, पर तेरे ज़िक्र के लिए अल्लाह हम जमा हैं। अल्लाह इस रात के सदक़े से हमारे गुनाहों को माफ़ फरमा दे, हमारी ख़ताओं को माफ़ फरमा, हमारी गलतियों को दरगुजर फरमा। ज़िंदगी हमारे गुनाहों में गुजर गई, बाकी जो ज़िंदगी है अल्लाह अपनी याद के लिए मुंतखब फरमा, इज़्ज़त पर्दा फरमा दे। अल्लाह हमारा इज़्ज़त पर्दा फरमा, इज़्ज़त वाली ज़िंदगी, इज़्ज़त वाली मौत नसीब फरमा, ज़िल्लत और रुसवाई वाली ज़िंदगी से महफूज फरमा। अल्लाह अपने महबूब का सच्चा पक्का मुहिब बना दे। हरमैन शरीफैन की हम सबको हाज़िरियाँ नसीब फरमा। अपने महबूब सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम के दर अक़दस का अल्लाह बार बार दीदार नसीब फरमा। हम गुनाहगारों पे तेरी मेहरबानी चाहिए, सब गुनाह धुल जाएंगे, सरहमत का पानी चाहिए। तेरी बारगाह से दुआ मांगते हैं, मरीज़े गुनाह में शिफा मांगते हैं। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलिहि व सहाबिहि व बारिक व सल्लिम। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल